السلام علیکم۔ 28 مئی یوم تکبیر دے طور تے اج پاکستان دے وچ منایا گیا ہے، کیونکہ اج دے دن 28 مئی 1998 دے وچ پاکستان نے پنج ایٹمی دھماکے کر کے تے اپنے نیوکلیئر ہوون دا اعلان کر دتا۔ اسلامی دنیا دے وچ ایہہ پہلا ملک ہے جس ایٹمی دھماکے کیتے تے پاکستان دے وچ 24 سالاں بعد اج سرکاری طور تے چھٹی وی منائی گئی ہے تے اس نوں سیلیبریٹ وی کیتا گیا ہے۔ تے اس وقت فلسطین دے وچ جدوں پاکستان ایٹمی دھماکے کیتے ہن، فلسطین دے وچ بڑے جشن منائے گئے ہن، خوشیاں منائیاں گئیاں ہن تے بڑے انہاں فلسطینی جشن منائے ہن، کیونکہ اس وقت پاکستان دی عوام تے مقتدر حلقے تے سیاستدان ایہہ سارے فلسطین دے حق چ ہن۔ جتھے وی پاکستان دے وچ جیہڑی جگہ تے وی فلسطین دے حق چ مظاہرے ہوون، اسرائیل دے خلاف مظاہرے ہوون تے حکومت اس دے وچ انوالو ہوندی آہی تے اس مظاہرے نوں پروموٹ کردی آہی۔ تے فلسطینی اس گل تے بڑے خوش ہوندے ہن کہ پاکستان ساڈے نال۔ اس واسطے جدوں پاکستان ایٹمی دھماکے کیتے تے انہاں بڑے جشن منائے، بڑیاں خوشیاں منائیاں نیں۔ واحد ملک فلسطین ہے جس خوشیاں منائیاں نیں۔ وکھری گل ہے کہ ہن اوہ ایٹمی ملک پاکستان ہے تے اسے پاکستان دے وچ اساں اسرائیل دے خلاف احتجاج نہ کر سکدے، فلسطین دے حق وچ کوئی ریلی نہ کر سکدے، فلسطین دا اساں جھنڈا نہ اٹھا سکدے، فلسطین دے حق وچ اساں کوئی نعرہ، کوئی جلسہ جلوس نہ کر سکدے۔ ایف I R ہو ویندن، گرفتاریاں ہو ویندیاں تے فلسطینیاں دا اساں ساتھ نہ دتا۔ باقی جیہڑا اساں ایٹمی دھماکے کیتے ہن یا ایٹمی ملک بنیا ہے، اس ایٹم دا سانوں کے فائدہ ملیا؟ پاکستان دی عوام نوں کے فائدہ ملیا؟ نہ بجلی دی تے اونجے لوڈ شیڈنگ ہے، معاشی حالات ہن تاں بالکل آخری سطح تے پہنچے ہن تے 2.5 سال ہو گئے ہن۔ ایٹمی ملک ہون دے باوجود وی اسی او کشکول لے کے تے ساڈا جیہڑا بھکاری اعظم ہے، او ملک ملک جا رہیا ہے تے اس نوں خیرات کوئی نہیں دے رہیا۔ سارے ہی آکھ رہے ہن، "معاف کر بابا، اج نہیں تے کل۔" ایویں تھپکی لا دیندے نے تے او پچھے خوش ہو کے تے اتھے بڑے وڈے وڈے دعوے کر رہے ہن جی، اتنے ارباں دی انویسٹمنٹ آ رہی ہے فلاں ملک چوں تے فلاں ملک چوں۔ 2، 2.5 سالاں دے وچ پاکستان اتنا تلے لگا گیا ہے کہ مودی جیہڑا ساڈا اک ازلی دشمن ہے ہندوستان، اس دا جیہڑا وزیر اعظم ہے، او وی آکھ رہیا کہ سانوں ہن اس دی طرفوں، پاکستان دی طرفوں کوئی خطرہ نہیں۔ ایہہ اپنے دو ٹائم دی روٹی وی پوری کر لین تے وڈی گل ہے۔ باقی اساں ایٹمی طاقت ہیں، ساڈا جیہڑا دفاع ہے، او ناقابل تسخیر ہے۔ تے جنہاں ایٹمی قوت بنایا ہے پاکستان، ڈاکٹر عبدالقدیر خان، اس دے نال ویکھ لو کہ ساڈے مقتدر حلقیاں نے کے کیتا ہے تے اس نوں کیویں انہاں خراج عقیدت پیش کیتی ہے۔